ایہہ جناب اک نر سی۔ میرا تاں دل اے ایتکی ریگنار تے ریگنار کولوں کراس کرائیے ایتکی ہیٹ تے ذرا۔ ایہہ لو، یعنی ایہہ ٹھیک رہے گا نا، سر سر نہیں وجے گا نا؟ ہاں جی دوستو، چیک کرو ماشاءاللہ جی۔ آہ میرے کول کتا سیگا، اوہنوں توں کراس کرائی سی کتی۔ ایہہ جناب بچے سی، اک نر سی، باقی مادیاں سی۔ چیک کرو ماشاءاللہ، کڈا سوہنا میل بنیا جے، ہیں۔ این جت شت، ٹیل شیل پوری خوبصورت۔ تہانوں ایہدی بھین وی چیک کراؤنا، ایہدی ماں وی وکھاؤنا۔ بہرحال تسی ایہدی خوبصورتی دیکھو۔ اجے کہ میں کوئی 6-7 مہینیاں دے ہوئے ہلے۔ راکھی وی تن کر۔ آج آئے حاجی کے فارم تے، ایہناں کول توڑی لین واسطے، مرغی وڈھانی اے کڑک تے۔ نہ ہی دکان تے جانا پوے۔ میں کہیا نالے ویراں نوں شوق کرائیے۔ لو جی ماشاءاللہ جانور سارے دھپے بنھے ہوئے آ۔ ہاں جی السلام علیکم، کی حال اے سارے ویراں دا؟ امید کردے آں سارے ویر بھرا ٹھیک ٹھاک ہووگے۔ جناب ہن تہانوں تھوڑا شوق کراواں ایہدا کہ پہلے اپنا فیمیل دا، بگھیاڑی دا، یعنی ماں دا۔ چیک کرو جی، ایہہ ایہناں دی ماں وا، پیور بگھیاڑی، ٹھیک اے، پیور بگھیاڑی مادی اے۔ تے باقی جیہڑا اے اپنا اللہ رکھے خیر تے اوہ ایہدی دھی بجھی ہوئی اے، تہانوں اوہدا وی شوق کراؤنے آں۔ چیک کرو ذرا کیسی مادی اے، بہت اچھی مادی اے، رزلٹ وی بڑا اچھا آندا۔ میرا تاں دل اے ایتکی ریگنار تے ریگنار کولوں کراس کرائیے، ایتکی ہیٹ تے آئے گی نا، تے ایتکی ریگنار کولوں کراس کرا کے سواواں گے ایہنوں۔ دسو کمنٹ کر کے تہاڈا کی دل کہندا جے۔ مینوں بڑی پسند آ فیمیل، پیور چیز اے، پیور بگھیاڑی اے اور ہائٹ شائٹ وی فیمیل دی سوہنی اے، بچے بڑے اچھے پروڈیوس کردی اے۔ اوہ ویکھ لیا تسی، سیبل جیہے کلر دا میل سیگا جیہنوں تسی کراس کرائی سیگی، اوہ بلیک اے۔ تے ہن میں تہانوں اوہدے نال دی فیمیل وی چیک کراؤنا۔ فیمیل دے ماں ورگی آ، اوہدا وی کلر مگر اوہدے باپ the colour وی ایہی سیگا۔ ایہدے مینوں لگدا پیر تے سٹ لگی ہوئی آ۔ چنگیاں بنے نیں ماشاءاللہ، پیور چیزاں دیکھ نا۔ حالانکہ بیمار ٹھمار وی ہو گئے سی نکے ہوندے، فیر وی اللہ خیر کرے، تندرستی ہووے تے بچ ہی گئے نیں، ہیں۔ جوڑا ایہنے رکھیا تے جوڑا ہی ماشاءاللہ پل گیا جے۔ چیک کرو ذرا، فیمیل وی بڑی ہائٹ شائٹ کرے گی۔ ماں نوں امید آ کہ اوہنوں بہت چانس آ کہ ماں نالوں انشاءاللہ ایہنے نا فیمیل نے ہائٹ وڈی کر جانی اے۔ خوبصورت چیزاں سوہنیاں بڑیاں نیں۔ اور ایہدی ماں ویکھ کے اج میرا دل کر رہیا کہ چلو ہن ہیٹ تے آئے گی، اج ایہنوں کہاں گے کہ ریگنار کولوں کراس کراؤنے آں ایہنوں، ٹھیک اے۔ تے ایدھر نواں لگدا ماشاءاللہ کٹا وی آ گیا جے، ہیں۔ ببلو سنا بئی۔ میں کہیا چلو آئے سی اج ایہناں دے ڈیرے تے، تھوڑا دوستاں نوں وی شوق کروا دئیے۔ ایہناں دوناں کسے مجھ دے وچوں ہونا یا ایہدا ہونا یا ایہدا۔ ایہدا لگدا مینوں تاں سفید منہ والی دا، کیونکہ بالکل ایہدے نال میچ کر رہیا۔ ایہہ تے مینوں پینا نہیں ہٹدا پیا۔ سوہنا بنیا میل، ماشاءاللہ میل ہی اے ویسے وی۔ کدھر چلا گیا؟ پا تی توڑی؟ توڑی پا تی اے۔ چنگے بن گئے نیں سوہنے ماشاءاللہ۔ اوہ مینوں ویکھ کے چپ ہی نہیں کردا، باقی بڑی کردا اج ایہہ تے۔ آہو۔ اک ایہناں کول مادی اے گلٹیر، ٹھیک اے۔ ہاں، ایہنے وی قد شد صحیح کر گئی اے۔ تے حاجی آئی کوئی نہیں باہر تے دوبارہ؟ اک واری آئی تے بس مڑ۔ دوبارہ کوئی نہیں آئی ہلے۔ اوہ نکی کی عمر ہو گئی بھلا کتیاں کتیاں دی؟ اوہ تقریباً سال چ کوئی دن رہندے آ ہالی۔ کیہڑے بھلا؟ اوہ والے جیہڑے بگھیاڑیاں جوڑیاں دی، ہیں؟ سردیاں چ کرائی سیگی؟ سردیاں چ نہیں سی، گرمیاں چ کرائی سی۔ تے گرمیاں ہن آؤن لگیاں۔ میں کہندا 6-7 مہینیاں دے ہونے آ جی۔ آہو، ہالی گرمیاں ہن آؤنیاں نا۔ عید میں پتہ نہیں کیہڑی عید سی، اس توں پچھے پچھے ہی جمے سی۔ چھوٹی توں بعد چلو تقریباً 8-9 مہینے دے ہو گئے ہونے آ۔ بہرحال سوہنے بن گئے جناب، ہے نا، راکھی بڑی کردے آ۔ ایہناں نے اک اودھر بنھیا ہویا، اک اودھر بنھی، ہر کونے دے اک اک بنھیا، جدھروں آئے تے ایہہ کھلی پھردی مال چ نا۔ ایہہ سوہنی فیمیل آ ماشاءاللہ، ایہہ وی ہن ہیٹ تے آئی دوستو، ایہدے وی کراس کراواں گے، ایہدے بچے شچے لواں گے۔ اج ایہہ تیرے والی لنڈی ہوندی، اوہ وی تقریباً ایڈی ہوئی جانی سی، ہیں۔ اوہنے پوری کوئی چھوٹی ہونی سی۔ کوئی گل نہیں، اللہ خیر کرے گا۔ تے ماشاءاللہ ویکھو نا، سوہنی چیز آ، خوبصورت آ۔ جانور بڑے سوہنے دھپے لگے بیٹھے جناب، اپنا انجوائے کر رہے آ۔ دھپ شپ چنگی کڑاکے دی لگی اے۔ تے ہاں بھائی، ایہہ ڈوری تے نہیں نا ہیگی؟ نہ، نہ۔ ہاں، بولی، بولی، بولی بھائی، بولی اے۔ کھلی رہندی اے نا، اس کر کے۔ لو جی، حاجی وی لا دینا گا تالا۔ حاجی لائٹ بند آ، اج کم ادھے رکے پئے، ہے نا؟ ہاں، سارے کم پھسے پئے۔ میں وی ویکھو جی، بورا لے لیا جن کو توڑی دا۔ اللہ رکھے خیر، مرغی ساڈی کڑک کردی جاندی اے۔ تے باقی اج ابو نے مینوں اندر ہی نہیں جان دتا، باہروں باہر ہی بورا پھڑا تا، کہندے پہلاں توڑی لے کے آ۔ میں کہیا ٹال تے جانا، لیٹ ہو جاواں گے۔ چلو، گوانڈھیاں دا کی فائدہ جے اینی کو توڑی نہ دین، کیوں جی؟ آہو۔ ہیں؟ ایہی تاں محبت ہوندی اے۔ تے ہن لے کے چلے آں جناب، جا کے اپنا مرغی نوں بٹھانے آں کڑک تے۔ میں تے ابو نوں کہیا دیہاڑی صبر کر لو، اجے ایہنے کڑک پکا کر لین دیو۔ کیوں جی، اک ادھا انڈا دؤ گی کہ نہیں؟ کئی دے جاندی نا بہہ کے نا۔ آہو، ہلے دیہاڑی دو دیکھدے آں، جے پکا کڑک کر جے تے فیر بٹھاواں گے ایہنوں۔ جی ہن لگے ایہناں نوں نا، آہ ویکھو بوٹیاں نوں بریک بریک لگا کرن۔ بڑے سارے دوست کہندے نیں بچوں کو کیا ڈالیں، دودھ وی میں اگے پیندا رہیا ایہناں نوں، دودھ نال نہیں، بچے نا پیشاب کردے آ تے پتلے پتلے۔ 3 دن ہو گئے شروع کیتے، میں تے کہیا وک جان گے ٹائم نال۔ شکر اللہ دا صرف تن رہ گئے، چار رہ گئے، چار وک گئے بھائی۔ تے میں لگا نا بوٹیاں بریک بریک کر کے نا اگے آ کے دکھائیں۔ ٹھیک اے، تے ماشاءاللہ ایہنے خوش ہو کے کھا جان گے، ایہناں دا پیٹ وی بھر جائے گا اور ایہناں نوں طاقت وی ملے گی۔ قیمہ کرا لو تاں ٹھیک آ، نہیں تے فیر ایہہ ٹھیک آ۔ سب توں بہتر ڈاگ فوڈ آ، ڈاگ فوڈ نہیں پانا تے تھوڑی کھپت ہوندی اے۔ ویکھو روٹیاں بھیں کے رکھیاں، نرم ہوئیاں نیں، اوہ وچ گوشت پیس کیتے آ۔ تے ہن میں لگا ایہناں نوں رکھن تے نال شور سنیو کی کردے پئے۔ اک بچہ اج میں کارگو کراؤنا، اوہنوں نہیں میں کھلاؤنا، نہیں تے ایہنے الٹیاں کر دینیاں۔ لو جی، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ایہناں چ جیہڑا بچہ میں کارگو کراؤنا، میں پھڑنا۔ آ جا، آ جا، آ جا۔ ایہی کارگو کراؤنا، وائٹ میل جیہڑا، ایہنوں نہیں کھلاؤنا ہیگا، ایہنوں بھکھے بھیجنا۔ آ جا وی، آ جا، آ جا، چودھری توں آ جا تھلے۔ او توں نہ آ جا تھلے۔ اوہ فیمیل وی نس گئی اندر۔ چل وی۔ آہ میں تاڑ دتا جی، کیونکہ اودھر میں دودھ پلا کے لگیا۔ غلطی نال مینوں پتا نہیں چلیا تے میں اوہنوں وی نال لے گیا جیہڑا سیل کیتا سیگا۔ اوہنے جاندیاں گڈی ڈگی جی الٹی کر دتی۔ ویکھو نا، خوش ہو کے کھاندے پئے بچے۔ ہن ایہہ کھان گے نا، کوئی پیٹاں دے وچ آسرا وی ہوئے گا ایہناں دے۔ آہ دیکھو، کھان گے نا، کوئی پیٹ چ آسرا وی ہوئے گا ایہناں دا، جھٹ کڈھن گے وی صحیح۔ ہن تے راتی کھلا کے لگیا سیگا 10:30، 11 وجے۔ تے ہن کھلا رہے آں، دیکھو خوش ہو کے کھان گے۔ ڈیورم کرنے والے آ، تاں ماڑکو ماڑکو جیہے لگدے آ۔ اج ڈیورم کرنے سیگے، مگر مینوں سیرپ لیاؤنا یاد نہیں رہیا۔ ہن شامی نال ڈیورم کراں گے اک واری ساریاں نوں فیر۔ کمانڈا وی دھپ لوا رہیا اے، گرل دے نال ہو کے بیٹھا، جس نوں سیک لوا رہیا۔ توں ایتھے ای سیک لواؤنا، تینوں میں باہر کڈھیا ای نہیں کرنا۔ جدوں میں موجود ہاں تینوں اودوں ای کڈھیا کرنا۔ توں بڑا تیز ایں تے بڑا خراب ہو گیا۔ اینا نقصان کر دتا توں۔ چنگا بھلا جانور ایڈا سوہنا سیگا، جیندا توں برے حال کر چھڈیا۔ ایدھر ویکھ کمانڈو، کمانڈو، آہ دیکھو شرمندگی دا مارا نا، اینوں منہ ای نہیں کردا پیا وے۔ ایہہ لے میرا ویر، ٹھیک اے، ایہہ رکھا دتا، ٹھیک اے جی، ایہہ رکھ دتا جی۔ تے گڈی دا نمبر وی میں تہانوں لکھانا جی، ٹھیک اے۔ ایہہ گڈی اے اٹک والی، ایہہ نمبر اے 3583، ٹھیک اے۔ ایہہ بس اے، ایہہ میرا ویر دوروں دیکھ لے، صحیح اے جی۔ ایہہ بس رکھا تا جی۔ لو جی، ہن پنجرا لینا سی بزرگو، کیہڑا ٹھیک اے ایہناں وچوں کالے تتر واسطے؟ ایہہ کالے تتر واسطے جیہڑا سجے ہتھ چ پھڑیا نا اچھا اے۔ ایہہ بہترین اے۔ تے ایہہ جیہڑا آ؟ ایہہ اپنا ایہہ چٹے تتر واسطے بہتر کہ سخت آ، نرم آ۔ ایہہ نرم آ، ایہنوں کر کے دکھایو تسی کی کیتا اے ذرا۔ ایہہ لو۔ ایہہ لو۔ یعنی ایہہ ٹھیک رہے گا نا، سر سر نہیں وجے گا ایہدے وچ۔ زبردست۔ بزرگاں نے کہیا ٹھیک اے ماشاءاللہ۔ میں شہزادیاں دے وچ اک کڈھ دے ذرا، ہیں۔ تے اک پنجرا جناب اوہ لے لیا جی۔ تے باقی ایہدے کپڑے شپڑے بنے بنائے لبھدے آ، آپ بناؤنے پیندے؟ بنے بنائے وی مل جاندے، آپ وی بناؤنے پیندے۔ مل جان گے اپنے کول کہ نہیں؟ مل جان گے۔ تے کپڑے ہیگے تے چلو اوہ وی منگا دیو، فیر اوہ وی ایہدے کول لا لئیے ذرا۔ اوہناں نے کہیا جی ایہہ نہیں ٹھیک، ایہہ اوس تے گزارا کر سکدے کہ جیہڑا آلریڈی گجھیا ہووے، ساڈا گجھیا نہیں ہیگا، اوہ سر سر مارے گا تے کوئی زخم کر لے گا۔ لو جی، ایہہ مینوں کلر پسند آیا جی، تے میں کہیا چلو ایہہ لینے آں، ٹھیک اے۔ تے باقی جے کسے دوست دے علاقے چ ملدے ہون تے جناب، یا اپنے خوشاب گئے تے انشاءاللہ خوشابوں لیاواں گے سوہنے جیہے پنجرے ایہناں دے۔ تے باقی ایہناں دیاں کولیاں وی لے لئیاں جی ایہدے وچ لاؤن واسطے جیہڑیاں نیں نا، مینوں تاں بڑا سوہنا لگا جی۔ لو جی، ایہہ ایہدے نیچے بنھن والا کور جے، ٹھیک اے، بنھ کے میں کہیا اک واری بھائی اپنے ہتھاں نال بنھے، ذرا چیک کردے آں۔ ایہہ ایہدے اوپر پاؤن والا کور، ریڈی میڈ ای کم ہو گیا سارا کچھ۔ ایہہ لو جی، نیچے بنھیا گیا جی، مڑ کے دھو لینا، صاف ہو جانا اے۔ زبردست ہو گیا جی، پورا یونیفارم پے گیا ایہنوں کہ۔ آہ وی بابا جی پاؤ ذرا۔ ایہہ لو جی۔ چلو جی، ایہہ ہن ڈھکیا جائے گا، اوہدی ٹینشن وی کوئی نہیں۔ لو جی، زبردست ہو گیا، سوہنا ہو گیا ماشاءاللہ، زبردست۔ لو جی، لے لیا جی، ٹھیک اے، ایہنوں کور شور پوا لیا جی۔ تے لے کے ہن جھنگ دوارے جا رہیا، رش وی بڑا۔ چلو، اللہ دے حکم نال کوئی کم تے نبڑیا۔ پنجرا وی ٹھیک آ، نرم آ، اور اوپر کپڑے جیہڑے مل گئے ریڈی میڈ، میں کہیا ساریاں نوں چنگا ہو گیا، گھر دیاں نوں تکلیف نہ ہوگی، کیونکہ ساڈے ہلے کسے نوں بنانا نہیں آندا۔ جیہڑے لوک شروع توں رکھدے آ نا، اوہناں دے گھر والے وی بڑے اچھے طریقے نال کپڑے تیار کر لیندے آ۔ تے جدوں ہن میں گیا نا اپنے خوشاب، تے اللہ رکھے خیر، میں اوتھوں اپنے لے کے آواں گا پنڈوں پنجرے وی تے کپڑے وی۔ ساڈے اودھر بہت تتراں دا شوق آیا وی خوشاب توں ای آ۔ تے انشاءاللہ ایہہ کہ اوتھوں فیر لے کے آواں گا سوہنے جیہے پنجرے تے سوہنے اپرلے کپڑے جیہڑے، اللہ خیر کرے گا۔ تے جے کسے دوست ویر دے علاقے چ ملدے ہون جناب، تے میرے نال رابطہ کر لوے تے جناب مینوں بھجوا دیوے فیر۔ لو جی ویرو، اج میں آیا ذرا شو روم تے، میں کہیا تھوڑا جیہا فرنیچر دا نا ریٹ لواں، ٹھیک اے، تے باقی گل بات تہانوں میں جا کے دساں گا۔ تے ایہہ جناب تہاڈا ویر ایتھے پہنچیا جے شو روم تے، صحیح اے، سامان دیکھ رہے ماشاءاللہ، ٹھیک اے، تے صوفہ وغیرہ وی ہر چیز جیہڑی اے۔ تے باقی تہانوں ساری گل بات بعد دساں گا کہ کی کرنا، کاہدے واسطے لینا، تے تسیں دوستاں نے اوہناں دی سپورٹ کرنی ساڈی۔ تے ٹھیک اے، ایہہ ویکھو، ایہہ میٹرس وغیرہ ہر چیز یعنی جیہڑی نا، اج میں اک ریٹ لینا وا، فیر میں تہانوں نیکسٹ دسدا جا کے کہ کی کرنا جے، کی حساب کتاب آ، کیوں تہاڈا ویر اج جناب ایتھے آیا جے، ٹھیک اے۔ تے میں کہیا چلو آئے آں، اک دفعہ ریٹ لے کے جائیے۔ اوتھوں نزدیکوں وی ریٹ لیا، پر ایتھے چیزاں اچھیاں نیں، خوبصورت نیں، ٹھیک اے۔ چیک کرو ذرا، ماشاءاللہ خوبصورت چیزاں نیں۔ تے باقی تہانوں میں انشاءاللہ نیکسٹ دساں گا فیر نال کرنا کی آپاں۔ لو جی ویرو، ایہہ کی لکھیا جی؟ پنجابی شوق ولاگز، ٹھیک اے۔ ایدھر کریں میرے ول کیمرہ۔ کی لکھیا جی؟ پنجابی شوق ولاگز۔ ایہہ جناب کل میں کل والی ویڈیو دسیا کہ میرے ویر عدیل بھائی دے چینل سبسکرائب کر کے ڈن کرن، تے کچھ میرے ویر اینی محبت کرن والے کہ جنہاں نے مینوں واٹس ایپ تے آ کے وی ڈن the status وی اپنا فور سکرین شاٹ وی بھیجیا اور ڈن لکھ کے وی بھیجیا۔ میں کہندا دوواں ہتھاں نال سلام آ میرے ویراں نوں۔ تے اج میں فرنیچر مارکیٹ کیوں وزٹ کر کے آیا، اندھیرا ہو گیا، تہانوں نظر آ رہیا ہونا، ٹھیک اے۔ تے ہلے تاں ہن میں ولاگ اپلوڈ کر کے فیر ڈیرے تے جانا، جا کے چھوٹے پپیاں نوں خوراک شاک وی پانی اے۔ تے دوستو، گل کرن دا مقصد ایہہ سیگا کہ اک مستحق بچی دی شادی اے، ٹھیک اے۔ مستحق اوہنوں کہندے جیہڑا حقدار ہووے، جیہنوں تسیں جاندے ہو، تہانوں پتہ ہووے کہ ایہہ اس قابل آ کہ ایہنوں دینا چاہیدا آ۔ تے تہاڈے ویر دے دل چ آئی سی، پہلے کھانے دا سیگا، تے فیر میں کہیا یار کھانا تے بندہ دے دیندا، مہمان گھٹ وی ہون، مینج ہو جاندا جس طرح وی ہو سکدا۔ انشاءاللہ جنا ہو سکیا آپاں اوہ وی کراں گے۔ بہرحال میں کہیا چیزاں، میں گھر مشورہ کیتا تے ایہناں نے وی کہیا جے تسیں کرنا چاہندے ہو تے تسیں اوہنوں سامان وغیرہ لے کے دیو تاکہ جیہڑا کل اوہدے بچیاں لئی فائدہ مند ہووے۔ تے جناب میں ہن ایسٹیمیٹ، رف ایسٹیمیٹ کڈھ کے آیا، اچھا تے سوہنا فرنیچر کہ جیہڑا سی، ایہہ نہیں کہ اسیں ہن مگروں لاؤنا وا، ٹھیک اے، نہیں، جیہڑا کہ نارملی میرے حساب نال اج کل یوز ہوندا وا، ٹھیک اے، جیہڑا کہ اک اسیں کی کہندے ہوندے نیں یار، اک سٹائل آ، ٹھیک اے، اوہ تقریباً اپنا 2.5 لکھ the range دے وچ بن جانا ہیگا، ٹھیک اے، 2,50,000 روپیہ۔ تے ایہہ ہن تسیں سارے ویراں نے اپنے ویر دے نال رل کے جناب عالی آپاں ایہہ کم کرنا۔ میں اک دو دوستاں نال پرسنل we گل کیتی سی، اوہناں نے کہیا ارسلان بھائی تابعدار ہاں، جو تسیں حکم کرو۔ تے حکم نہیں، تہاڈے ویر دی عرض ہی آ۔ تے اوہناں دی شادی آ عید توں بعد، ٹھیک اے۔ تے میں ہن سارا اس طرح کنفرم کر کے آیا کہ آرڈر دینا، کی کرنا۔ تے بہرحال ایہہ کہ اوہناں نے کہیا تسیں 10 دن پہلے وی ساڈے کول آؤ گے، پیمنٹ کرو گے، سامان لے جاؤ گے۔ جس طرح تہانوں صحیح لگدا میرا ویر، جے اسیں آرڈر دینا اسیں ہن دے سکدے ہاں، جے اودوں کہو گے اودوں کر سکدے ہاں۔ سانوں صرف 2,50,000 روپیہ ٹوٹل چاہیدی اماؤنٹ، جے تہاڈا ویر اپنا حصہ وی پائے گا کہ نہیں، اپنا نہیں پائے گا، ٹھیک اے۔ تے باقی انشاءاللہ اچھے طریقے نال سامان لے کے سارا اوہناں دے گھر پہنچا کے آواں گے۔ جیہڑے کوئی دوست میرے نال پرسنلی اپنا، اچھا بیٹا، ہاں، بات کرنے دو۔ جیہڑے کوئی دوست، جیہڑے اک اپنا، چابی دے دے ایہنوں، یہ لے لو، گاڑی کھولو، آپ گاڑی کھولو۔ جیہڑے کوئی دوست مینوں پرسنلی جاندے، میرا واٹس ایپ تے رابطہ کر لین۔ اور اس توں علاوہ جیہڑے کوئی دوست ویسے چاہندے ہون گے، ویڈیو ویکھدے ہون گے، اسیں وی ہیلپ کرنا چاہندے ہاں، تسیں جناب کمنٹس کرو، ٹھیک اے، تے میں تہانوں اپنا نمبر دیواں گا، ٹھیک اے۔ بلکہ پہلا کمنٹ جیہڑا میں پن کر دیاں گا، اوتھے میرا نمبر تہانوں مل جائے گا۔ واٹس ایپ تسیں میرے نال رابطہ کر لوو، ٹھیک اے۔ تہانوں میں اپنا اکاؤنٹ نمبر دے دیاں گا، تسیں اوہ چ پیمنٹ ٹرانسفر کر دیو تے انشاءاللہ مکمل ولاگ دے نال سامان لواں گے، کراں گے، سارا تہانوں وکھاواں گا۔ تے جیہڑا اک دوست اس نیکی دے کم چ شرکت کرنا چاہندا ہووے غائبانہ طور دے اُتے، تے جناب تہاڈا ویر تہانوں ویلکم کردا جے۔ تے I hope کہ میرے ویر بڑے چڑھ کے حصہ لین گے۔ تے میں اک بھرا نوں وی کہواں تے انشاءاللہ اینا ہو جائے گا، مگر اسیں مل کے کراں گے تے اللہ پاک ساریاں دے حق دے وچ انشاءاللہ بہتری کرے گا۔ دعاواں چ یاد رکھیو۔ فیر دیکھدے ہاں کنے کو میرے ویر محبت کردے آ۔ مینوں پتہ بہت محبت کردے نیں، میں اک بندے نوں کہواں وی کردے، مگر اسیں انشاءاللہ مل کے کراں گے، کیونکہ اسیں اک فیملی ہاں۔ تہاڈے ویر نے اک رسپانسبلٹی لئی اے، جیہنوں ذمہ داری اسیں کہندے ہاں۔ تے میرے ویر انشاءاللہ تہاڈے، مینوں امید اے کہ تہاڈے ویر دی، اپنے ویر دی کنڈ نہیں لگن دین گے۔ پر انشاءاللہ تعالیٰ ایہہ اللہ نے لکھنا، میں نہیں ایہدے وچ کوئی سلسلہ، اللہ تعالیٰ نے تہاڈے ایہہ جناب حق دے وچ انشاءاللہ لکھنا جی۔ اج کسے دے کراں گے، کل رب ساڈے لئی آسانیاں پیدا کرے گا۔ دعاواں چ یاد رکھیو۔ فیر اللہ حافظ۔